ہاں۔ آرام نال، فیضان دے کپڑے نہ خراب کرو۔ چاک۔ آ گئی، آ گئی۔ آ پچھے گئے، نکل گئے۔ نکل گئے۔ ہتھ لا۔ ایتھے لا۔ چاچا، ایتھے لا۔ جا، جا، جا۔ آ تیرے آ گئے۔ آ، آئی، آ لے، نپ لئی نا۔ فادی۔ ماری یار۔ کھیتوں میں مچھی پکڑ رہے ہیں ہم۔ اے بچے وی انجوائے کر رہے ہیں، مچھی پھڑدے پئے۔ تے اصل لائی کوئی نہیں ہوندی، توڑا شوڑا ایان نوں۔ مڑ قمیض ایان دی اتاری ہے۔ اوہدے وچ اسی آ لے۔ آیا۔ آ بچے جی میری ہیلپ کردے پئے۔ تے کافی ساریاں وڈیاں وڈیاں مڑیاں نپ لے گئے۔ تے نہ وی مچھی ہووے تاں وی آکھنا مچھی ہے، مچھی ہے۔ اتھے گھر نہیں جانا۔ تو۔ پھڑو، پھڑو، پھڑو۔ پھڑو، پھڑو۔ ہے۔ تے مڑ تسی کیویں نپدے رہے کپڑے نال؟ کپڑے نال۔ ہاں، مچھی آ گئی، مچھی آ گئی، ڈبرا گیا، ڈبرا گیا، ڈبرا گیا۔ ہاں، بچہ۔ میں آکھیا مچھا آ گیا۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ اج اسی چلے آں ایتھے کھیتاں دے وچ مچھی پھدن۔ تسی حیران ہو جاسو بھئی لوک تاں دریاواں وچوں، بڈھاں وچوں تے نالیاں وچوں مچھی پھدن، پر اسی اج کھیتاں وچوں چل کے مچھی پھد کے وکھاؤنے آں بھئی کھیتاں چ مچھی کیویں پھدیندی ہے۔ محمد فیضان تے محمد ایان میرے نال جا رہے نے، موٹر سائیکل تے اسی جا رہے ہاں، چھوٹا جال لے کے۔ تے چل کے مچھی پھد کے تے تہانوں وکھانے آں بھئی مچھی اسی کھیتاں دے وچوں اج کیویں پھدنے آں اس ڈھنگلے نال۔ ہاں جی۔ سیلابی ریلے توں بعد دیاں فصلاں میں تہانوں وکھا رہیا۔ مکئی، گوبھن، توریا تے شتالا جیہڑا نا لوکاں نے ایہہ گڈے ہوئے نے، نال کنکاں وی اگیاں کھڑیاں نے تے ایہدے نال ہی سڑک دے پرلے پاسے پانی کھڑا ہے تے اوتھے مچھی پھددے پئے نے، بچے وی، وڈے وی۔ تے چل کے تہانوں وکھانے آں بھئی مچھی کس طرح پھددے نے۔ اسی وی کوشش کرنے آں، اللہ کرے سانوں وی آ جاوے۔ لو جی، سڑک توں دوسرے کنارے اسی آ گئے آں تے ایہہ پانی تسی ویہندے پئے نے، ایہہ سیلابی ریلے دا پانی کھڑا ہے ایتھے موجود۔ ایہہ ویکھو، نہر دے نال آ کے پانی رکیا ہا تے نہر دے کنارے دے نال ہی بالکل مچھی ہے اس پانی دے وچ۔ چھوٹا چھوٹا پانی ہے تے محمد ایان تے میں مچھی پھدنی ہے۔ تے محمد فیضان دے کپڑے جیہڑے ہن نا چٹے ہن، اوہ باہر کھلوسی۔ لے بھئی فیضان، توں اپنی ڈیوٹی نبھا، اسی اپنی۔ کی آہندا؟ اوہ توں چھڈ یار، اوہ توں بڑا محلہ۔ ایتھے پا۔ پچھے ہو جا، پچھے ہو جا۔ شور بڑا نہیں پاؤنا۔ پچھے، پچھے لائی چل، پچھے لائی چل۔ پچھے لائی چل، لائی چل، لائی چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منڈ کے لانا ہے۔ ہیٹھ منڈ کے سوٹی، سوٹی منڈ کے۔ منڈ کے سوٹی لا۔ یہ نیچے بھاگا چلے جا۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں جیہڑا نا دوسری سائیڈ تے آ گیا، نہر دے نال بالکل۔ ہاں جی، پانی ہن سکا کھلوتا ہے تے ایہی سائیڈ تے جیہڑا نا بچے وی پھددے پئے۔ رگڑ کرا، رگڑ۔ چھوٹی رگڑ کرا۔ آ گئی، آ گئی، اک آ گئی۔ اک آ گئی۔ کھول، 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 کھول۔ آپاں شاہی کاج لائے نہیں فی الحال۔ آ لے۔ لے۔ بوری کا۔ ہاں، میں کہہ گل ہے بھئی شاہی کاج لائے۔ بوری کا نہیں لان لیا۔ یہ آپاں پانی والی مچھی ہے۔ نکل آ۔ واہ، مزے دی گل ہے بھئی۔ اسی کوئی شے کوئی لاندی۔ تے مچھی اک آ گئی آ، ویکھ۔ برکت نکل آ گئی۔ نال نال ابو جی دے جیہڑا نا بچے چھوٹے پکڑدے پئے نیں کپڑے دے نال۔ چھوٹی گارے چ رکھ منڈھ کے۔ چھوٹی گارے دے وچ منڈھ کے رکھ۔ منڈھ کے رکھ، منڈھ کے۔ چھٹی دا دن ہے تے بچے وی جیہڑا نا نال نال مچھی پکڑ رہے نیں تے انجوائے کر رہے نیں۔ تے ابو تے ایان بھائی وی جیہڑا نا پکڑ رہے نیں مچھی۔ ابو ادھر۔ کافی جیہڑا نا ٹوئے چ مچھی ہے، کیونکہ اتھے جیہڑا نا سیلابی ریلے دا پانی رکیا رہیا۔ نہر دے نال بالکل سیلابی ریلے دا جیہڑا پانی لگا رہیا۔ تاں دی وجہ توں ایہہ مچھیاں جیہڑیاں نا وچ تڑپدیاں ہوندیاں تہانوں نظر آ رہیاں نیں۔ ہاں۔ ابو دی جیہڑا نا چھوٹے بچے ہیلپ کرا رہے نیں نال نال، تسی دیکھ رہے نیں۔ نکل گئی آئی۔ مٹھا چور، مٹھا چور تے رگڑ کے رکھ چھوٹی۔ آ تہاڈے اگوں آئی، تہاڈے اگوں۔ ایتھے آ گئی۔ آ دیکھ۔ ہاں۔ آرام نال، فیضان دے کپڑے نہ خراب کرو۔ کیا تھا؟ آ گئی، آ گئی۔ آ، اوہ پچھے گئے، نکل گئے۔ نکل گئے۔ ہتھ لا۔ ایتھے لا۔ چاچا، ایتھے لا۔ جا، جا، جا۔ اوتے سٹ پرو۔ آ، نکل گیا۔ بڑا وڈا ہے۔ پھرو، پھرو۔ میرا مگر لگا۔ گدڑا۔ آ تیرے آ گئے۔ آ، آ لے، نپ لئی نا۔ فادی۔ مڑی آ۔ ہاں۔ مڑی آ گئی۔ مڑی آ گئی، مڑی آ گئی، مڑی۔ بڑی چھوٹ ماری سی۔ ہاں، نا چاچا، والی۔ ہاں؟ یہ دیکھو، یہ کھیتوں میں مچھی پکڑ رہے ہیں ہم۔ اے بچے وی انجوائے کر رہے ہیں، مچھی پھڑدے پئے۔ تے اساں لائی کوئی نہیں ہوندی توڑا شوڑا ایان نوں۔ مڑ قمیض ایان دی اتاری ہے، اوہدے وچ اسی مچھی پا رہے ہیں۔ ادھر آ، ایان دے وچ پائیے۔ اک ڈبرا آیا تے اک مڑی آئی ہے۔ منہ چھڈ، ایتھے منہ آ۔ آہو۔ آہ، دیکھ زور مار کے۔ اج اسیں کھیتاں چ مچھی پھدے پئے، اگے دریا چ پھدے آں۔ ہاں، نواں کم اے۔ اب ادھر لاؤ نا، اتھے ای نال نال اے۔ آ چھاں تے مچھی بندی۔ کوئی نہیں، چھوٹے چھوٹے بنائی اے، چھوٹے چھوٹے۔ آ رہی۔ آیا۔ وچ پا لئیے۔ پا لو، پا لو۔ پا لئی، توڑا تاں سراج کوئی نہیں ہوندا۔ ہاں یار، قمیض جیہڑی نا اتاری ہوئی اوہدے وچ پائی۔ میں نا توں بغیر توڑی لایا۔ اے گھر دتی آواں؟ ہاں۔ چل ٹھیک۔ پھڑ لا۔ ویکھ اتھے آئی اے نا۔ پھڑ جالی۔ پھڑ لا تھوڑی جی۔ آ ویکھا ڈبرا۔ آ یار، اُتے تریا بندہ، یار، بھج۔ بھج، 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 بھج۔ بھج، بھج۔ آ باہر دے کھوڑے نا یار، نکل کے اُتے سٹ۔ آ روا بندہ رہیا۔ بچیاں وی جیہڑا نا اک پھڑ لیا اے تے دو اک اساں پھڑے ہوئے نیں۔ ہیٹھاں رگڑ کے رکھ یار، توں سوٹی چا لے، سوٹی دے، توں نکل جاندی۔ او سوٹی ویکھ لائے بندہ۔ ہاں، سوٹی کدے ہی بندی، آپ کدے ہی بندہ۔ جالی ساری فریق ہی گند نا۔ اے چھنڈ گا۔ اے چھنڈ۔ اے چھنڈ تو ہے، اے اس طرح۔ چھنڈ۔ ہاں جی، بچے جیہڑے نا باہر نکل گئے نیں، اوتھے مچھیاں ونڈدے پئے نیں آپس وچ، جتنیاں انہاں پکڑیاں نیں۔ تے ابو تے ایان بھائی جیہڑا نا پکڑدے ویندے نیں فیر وی مچھیاں۔ اگے کافی جیہڑے نا لوک پھد لگے نیں اتھوں مچھی۔ زمین دے مالک جیہڑے نیں، انہاں دو دن بڑی مچھی پھدی۔ کپڑا جیہڑے نیں بھلی جاندے نیں، مچھیاں جیہڑے نیں آپس ونڈ کے لے جاندے نیں ہن۔ تے ہن گھر واپس جا رہے نیں، اوتھے جیہڑے نیں جا کے بنا کے کھانیاں نیں مچھیاں۔ بھائی سجاد دا کھیت ہے تے پانی جیہڑا نا بالکل تھوڑا تھوڑا رہ گیا ہے۔ ایویں ہی کر۔ ہاں۔ تے سانوں طریقہ دس رہیا بھئی دریا چ توں ہور طریقے نال نپنا اے، اتھوں توں اس طریقے نال نپ۔ تے ڈگا جیہڑا نا، اے ویکھ نا سجاد سارا مٹی نال بھری گیا۔ تے بھئی پٹھا پھیر۔ سجاد بھائی آہندا بھئی پٹھا پھیر اس طرح نا۔ اے پچھے جال نوں رکھ کے آپ اگے ٹور۔ منڈ کے رکھ۔ آ منڈ کے۔ مٹھا مٹھا ٹور نال۔ منڈ کے رکھ، پر چھک کے رکھنا۔ کالا، ایں موڑ، ایں موڑ، آپ ایں چار لے مڑدا۔ اے ایتھے سامنے رکھ چا۔ اک رکھ، مگر ترپ گیا۔ چیک کر لو، شاید ہوون وچ۔ چھوٹے ہن، پونگے ہن۔ پنج سر نپی ہے اس طریقے کر۔ کل نپی، اج ہی نپی ہے۔ او زلائی زیادہ۔ نہیں، ہو گیا گھنٹہ، کل ہی نپ لے گیا۔ او نہ، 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 نپی، ایک نکل جاندی، او کلے پاس جاندے آن، او جانی۔ مچھی جیہڑا نا ابو جی تلاش کر رہے نیں پانی دے وچوں۔ اے میں چا کے رکھ دے، آپاں ہی پھیر دیا۔ او نہیں پھردا۔ او ایسا اس طریقے نہیں پھردا۔ اتے چھڈ دے جا یار، تے لمے اک ملی ہے بہوں اوکھی، میں پھدی تے لمے آ ہو کے۔ واہ، پہلے نوں۔ نہ، جٹ جٹ کے پہلے کیرا بھرا، میں بچی آپے باہر آ گیا سی۔ او بھائی، او آپے جھٹی رکھے، پانی پر نکلدا رہیا کل۔ کالا ہے؟ ہاں۔ ہاں، پانی جمالٹیاں لایا۔ ہاں، لایا، سارا پانی نکل گیا سی۔ مچھی سارے نکلے رہسی یار۔ ہاں، گھنٹے نکلے رہسی۔ کوئی بات نہیں۔ ہاں، ہن آئے نہیں۔ ہن آئے نہیں شکاری، تیری مدد کر۔ پانی چھوٹا ہے نا۔ ہاں جی، او مشکل لگدا ٹکڑا۔ بچے مڑ آ گئے، بچے پانی۔ پر او جیہڑا نا ابو تے ایان بھائی دے نال بچے مچھی پکڑ رہے نیں تے اور او ایان بھائی تے ابو مچھی پکڑ رہے آ ڈنگلے نال۔ آ اگوں آ ویکھو، آ پراں گئی۔ پانی۔ ابو دی جیہڑے نیں مدد کرا رہے نیں، چھوٹے چھوٹے بچے آ، تسی دیکھ رہے نیں نال۔ آ نکل گئے۔ ایان بھائی جیہڑا نا ہتھ چوں نکل۔ اج اسی مچھی پھدنے بنے کھیتاں وچ۔ آ پر بنّے دے نال ویکھو۔ اج کھیتاں وچ پھدنا۔ کوئی نکل گیا۔ آ سب نے پانی گزارنا ہے، چنگا۔ آ گئی۔ چھوٹی جہی نا مچھی اک ہور آ گئی ہے۔ کوئی نہیں، پھد لا، پھد لا۔ کوئی نہیں رولا، باں نکی باں وڈی، پھد لا توں۔ آ کڈی گوتا لے اولا چھور۔ ہتھوں جیہڑے نا نکل گئی ہے بچے دے۔ اور اتھے آ کے تے بنا، میری ہیلپ کردے پئے۔ اے کافی ساریاں وڈیاں وڈیاں مڑیاں نپ لے گئے۔ تے ہاں، او ڈنگلا جیہڑا ہے نا، صحیح لگدا نا، اتھے پانی بڑا چھوٹا ہے۔ بچے جیہڑے نا، پانی گھگاردے پئے، مچھی اٹھی کے ڈنگلے چ آوے۔ اینوں آوے۔ آ ویکھ، لگا کے۔ اوہ، ڈبرا گئے، ڈبرا گئے، اوہ۔ پیر تے پہلے پاسے نال ہی آ بنّے دے۔ آ بنّے نال ٹپے آئی اپر۔ کالیا، کالی اوئے۔ آ کالیا، کالی اوئے۔ آ پیا پرانے دادے نال ٹوبے دے وچ بہوں مچھیاں۔ ہاں، بولا پیا دا۔ مالک صاحب تے ویکھن والے جیہڑا نا کافی لوگ آئے بیٹھے نیں، تسی دیکھ رہے نیں۔ تے سائیڈ تے ابو تے ایان بھائی جیہڑا نا مچھی پکڑ رہے نیں۔ ہن تسی کیویں رکھدے رہے کپڑے نال؟ کپڑے نال۔ ہاں، مچھی آ گئی، مچھی آ گئی، ڈبرا گیا، ڈبرا گیا، ڈبرا گیا۔ ہاں، بچہ۔ میں آکھیا مچھا آ گیا۔ پچھے، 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 پچھے۔ پھر تے لا، نہیں، نہیں، سٹ نہ، سٹ نہ۔ یا، دس تے سہی، میں سٹنا اے۔ میں اوویں لائیو بنا پیا، اٹھو۔ اچھا، اٹھو۔ آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، سارے۔ اک اک، اک اک سارے پھاس لاؤ۔ ہور میرے ہوندے تساں ہک وی نہیں نپی، اگے تساں پھدے رہے نیں۔ اوہ کپڑا کدھر نے؟ اوہدے نے پھدو۔ پاٹ گیا۔ 10 بڑیاں۔ سارا ٹائم ہو گیا، سانوں مچھی آ ہی نہیں رہی یار، پتہ نہیں۔ آ چھوٹے چھوٹے بچے وڈی وڈی مچھی پھد لے۔ اے لا۔ اے لا یار۔ اے پر بگاڑی آؤ۔ اے ساڈو کٹنے۔ اے، ایتھے۔ اے تاں چیک کر لو۔ بڑی محنت جیہڑا نا، محنت بڑی کردے پئے نیں ابو تے ایان بھائی۔ تے نال جیہڑے نا کجھ بچے ہتھاں نال مچھی پکڑدے پئے نیں۔ تسی دیکھ رہے نیں، نال نال جیہڑا نا چھوٹے چھوٹے بچے ہتھاں نال مچھی پکڑدے پئے نیں تے ہک بچے نے جیہڑا نا ہتھاں نال مچھی پکڑ وی لئی اے ہک ڈبرا۔ ابو تے ایان بھائی جیہڑا نا اورلی سائیڈ تے ہن ڈنگلا لائی آندے نیں تے ہن جیہڑا نا اسی گھر جاواں واپس۔ اج دا شکار جیہڑا نا کافی ہو گیا، ابو کہہ رہیا۔ تیزی نال نکل، تیزی نال۔ ایتھے آئی اگے، اگے ہک بڑی تڑپی اے ایتھے۔ کوئی نہیں۔ وقت تے ویل the بڑی اج مچھی پھدی اے۔ چار پنج دانے آئے نیں، زیادہ کوئی نہیں۔ بچے جیہڑا نا حالے تک وی نپدے ویندے نیں۔ چھوٹا چھوٹا پانی تے پانی چھوٹے دے وچ مچھی پھدنی بڑی مشکل اے۔ تے چھوٹیاں چھوٹیاں چار پنج پیس آئے نیں تے اے کپڑے چ پا لئے نیں۔ تے اج اساں مچھی پھدی اے کھیتاں چوں۔ پچھے تسی ویکھ رہے نیں فصل مکئی دی، نال مٹر دی۔ اے ویکھو، اے سیلابی ریلا جیہڑا 31 اگست نوں آیا دریا راوی دا، اودوں دا پانی ایتھے موجود کھڑا اے۔ ایندے وچ مچھی پیدا ہو گئی۔ تے اج دا لہندی پنجاب دی ثقافت دا ولاگ ایتھے کرنا ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔